اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، کیونکہ ایام اعضاء دا چند نظر آمن آلے، محرم دا چند نظر آمن آلے، یاد رکھے چاہے ماتم دے دی ہوئن، گریے دے دی ہوئن یا خوشی دے روز ہوئن، ہر کہیں دی اپنے رنگ دی تیاری ہو دی ہے۔ تو سب مومنین مومنات جی میں عید الفطر آئیے، عید الاضحیٰ آئیے، کیونکہ عید کو پہلے عید دی رات آئی جی میں تو سب اندھے خوشیاں منائن کہ کل عید دا روز ہے۔ ایمیں محرم ہے گریے دی نشانی، غم دی نشانی، تو سب کوشش کرنا ہے این محرم دا احترام کرنا ہے جی میں توارے آئمہ خدا علیہم السلام نے تو آپ کو سمجھائے۔ اس وقت امام علی رضا علیہ السلام ارشاد فرما منا ابن شبیب ایندہ ناس علی چے ریان، انہاں کو دیکھ کے فرما منا میں نے اپنے بزرگوار بابے امام موسیٰ کاظم علیہ السلام کو ڈٹھائے جلے یہ چند نظر آوے آنا میرا بابا بہن رون دہا، حتیٰ کہ تیرے امام نے یہی ارشاد فرمائے کوئی ایسا شخص نہیں جائیں میرے بابے کو گریے کو علاوہ کائیں اور کام بچ مشغول پاتا ہوئے۔ تو برادران ایمانی، امام علیہ السلام دا گریا، امام علیہ السلام دا ایک غم دی حالت دے وچ اپنے آپ کو پیش کرنا ایک دلیل ہے کہ تے کو تے میں کو چاہی دے اسا اپنے امام دی سنت تے عمل کروں۔ انہاں دیاں دے وچ ہر اس محفل کو اسا اپنے آپ کو دور رکھوں جس محفل دے وچ لطیفے بیان کیتے میں دے پیامن، جس محفل دے وچ ایسی گفتگو کیتی ونجے جین دے وچ انسان مسکرا پوے، تو یاد رکھائے اے تیرے مولا تے کیا گزر سی، اے رومن دے دی ہن، اے گریے دے دی ہن، اے جناب زہرا سلام اللہ علیہا کو پرچاون دے دی ہن، اپنے اللہ دے رسول محمد المصطفیٰ کو پرچاون دے دی ہن، علی المرتضیٰ کو پرچاون دے دی ہن۔ انہاں دیاں دے وچ ایسے دوستاں کول، ایسی محافل کول اور ہر ایسے لوگوں کول اپنے آپ کو دور رکھائے، اے نہ ہوئے تو اڈا لباس تا غم دی نشانی پیش کر رہا ہوئے اور تو اڈے ہونٹا تے مسکراہٹ ہوئے، تو سا دنیا کو کیا پیغام دیونا چاہتے ہو؟ اللہ رب العزت اپنے آئمہ خدا علیہم السلام دے نقش قدم تے ساکو چلن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔